اللہ اکبر کبیرہ۔ آئیے اس زمزم دی عجب کہانی ہے۔ نبی حضرت اما جی حاجرہ نے دوروں ویکھیا ہے پانی چلدا ہے، آئیاں دوروں ہی آن کے نا تے پانی دے دوالے پتھر رکھ دیاں نے تے نال پتہ کی آندے زم زم زم، رک جا رک جا۔ آقا فرماندے نے ساڈی ماں زمزم نہ آندی تے پانی نے دوری پوری دنیا جی پھیل جانا سی۔ اور ایسا زمزم کیا ہے کہ 2009 دے اندر میں حج کرن گیا، مینوں اوتھے دوستاں نے مکے ہی دسیا مکے تو لگ کے تے مدینے تک انہاں ایک پائپ لائن پائی جدے ذریعے زمزم دا پانی نہ اسی مدینے پہنچائیے پائپ دے ذریعے، اور ہائی لیول دیاں موٹراں لگائیاں، اور موٹر بھی ایسی جڑی 3000 گہرائی چو پانی کھچن دے طاقت رکھ دی سی، لیکن وہ موٹراں لگائیاں زمزم دا پانی حرم دی حدود چو باہر نہیں کر سکیاں۔ بڑی کوشش کی تھی کہ پانی نکل جائے حرم دی حدود چو، لیکن پانی نہیں نکلیا۔ کیوں نہیں نکلیا؟ زم ہوں ٹینکر نے وڈے وڈے جنہ دے پیچھے لکھیا مائے زمزم، انہاں دے ذریعے مدینے چ پانی پہنچایا جائے، مختلف شہراں چ بھی پہنچایا جائے۔ مائے زمزم ٹینکراں دے ذریعے، لیکن زمزم حرم دی حدود چو باہر نہیں نکلیا۔ اللہ تھانوں ساریاں نوں زمزم دا پانی نصیب فرمائے، اللہ مکے مدینے دیاں حاضریاں نصیب فرمائے، اچھی کہہ دے آمین۔ اللہ بار بار مکے دیاں حاضریاں نصیب فرمائے۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے ول۔ حضرت اما جی حاجرہ دیاں 7 پھیریاں صفا مروہ دے درمیان بے قراری دیاں اللہ نے حج تے عمرے دا حصہ بنا چھڑیا ہے۔ اسی دوران حضرت ابراہیم علیہ السلام نے جدو دعا کی تھی اللہ نے اسماعیل دیتا۔ حضرت اسماعیل علیہ السلام دی عمر 9 سال ہے۔ عرشاں تو آواز ہوں دی ہے میرے خلیل، اے جے تینوں بڑھے وارے میں پتر دیتا ہے، انہوں میرے رستے دے اندر ذبح کر دے۔ تے جڑی قربانی ہے نا مال دی دینی سوکھی ہے، وطن دی دینی سوکھی ہے۔ جڑی قربانی ہے نا بچے دے گلے تے چھری رکھ دے، بولو یہ بڑی اوکھی ہے۔ تے قربانی ایک ایسا عمل ہے ہر امت دی جڑی شریعت ہے نا او دا حصہ قربانی رہی۔ حضرت آدم علیہ السلام دے 2 بیٹے سن، حبیل اور قبیل۔ دعا کو رب نے قربانی منگی، ایک جڑا سی اودے وچ تقوی بڑا سی، پرہیزگاری بڑی سی، للہیت بڑی سی، خلوص بڑا سی۔ یاد رکھو قربانی جڑی ہے نا پہلے نمبر تے دین لگیا سوچو جڑی کمائی جو دے رہا کمائی حلال دی ہے، یہ سوچو جڑی میں پیسے لا رہے ہیں حلال دے نے۔ دوسرے نمبر تے میرے دل دے اندر خلوص کی نے، للہیت کی نہیں ہے، دکھلاوات نہیں، واہ نہیں۔ اگر ریاکاری میرے تیرے دل چاہ گئی سمجھو قربانی دا بیڑا گرک ہو گیا، کیونکہ ریاکاری چھوٹا شرک ہے، شرک اصغر ہے۔ اور قیامت کے دن سب تو پہلے جڑے 3 بندے نے انہاں نہ جہنم نو بڑکایا جانا ہے، انہاں دے وچوں پہلا کیڑا؟ قرآن دا قاری، قرآن دا حافظ۔ اللہ کہن گے ہاں وہی حافظ تے قاری دس، اللہ میں قرآن پڑھدا رہا۔ فرمایا کدے واسطے؟ اللہ جی تھوڑے واسطے۔ فرمایا نہیں میرے واسطے نہیں، تو لوکاں نو دکھلان واسطے پڑھدا رہا ہے کہ لوکی کہن بلے بلے قاری دا کوئی قرآن ہے کوئی آواز ہے، تو تے لوکاں نو وکھان واسطے۔ سب تو پہلے جہنم نو بڑکایا جائے گا اس کہاف سے قرآن قاری قرآن، اے دین دا عالم جدے دل دے اندر ریاکاری سی، اے دے ذریعے بڑکایا جائے گا۔ ذرا غور کیجئے۔ دوسرے نمبر تے او سخی ہے جڑا سخاوت کردہ سی، اللہ دے راہ چ دیندا سی، تے آکھے گا اللہ میں تیرے واسطے دیندا رہا۔ اللہ کہن گے نہیں تو تے اس واسطے خرچ کرنا سیں کہ لوکی کہن بلے بلے حاجی صاحب چوری صاحب بڑا پیسہ خرچ کر دینے،
بڑا دیندے نے تو تے لوکاں نو وکھان واسطے خرچ کردا رہے ہیں تے تیجا بندہ مجاہد ہے جڑا جہاد کرن والا ہے اینو بھی جہنم دا بالن بنایا جائے گا اجے جہاد بڑا اچا تے سچا عمل ہے لیکن مجاہد نو رب کہن گے تو کدے واسطے جہاد کیتا اللہ تھوڑے واسطے فرمایا نہیں تو تے اس واسطے لڑنا سہ لوکی کہن بلے بلے بڑا دلیر آدمی ہے اے تین بندے نے جنہاں نو ریاکاری دی وجہ تو سب تو پہلے جہنم نو بڑکایا جائے گا لاہوریو قربانی 1 دن ہے 2 دن ہے 10 دن ہے 20 دن ہے اپنی نیت نو ٹھیک کر اپنا عقیدہ ٹھیک کر یہ سوچ کے جدی سنت ہے وہ عقیدہ کی سی حضرت ابراہیم نے کدی قبراں تے چادراں چاڑیاں سن قبراں نو غسل دتا سی قبراں دا طواف کیتا سی قبراں تے چڑھاوے چارے سن چولاں دیاں دیگاں بکرے چھترے دتے سن بولو تے صحیح کی ہویا جی جب تک عقیدہ ابراہیمی نہیں اپنائے گا تیری قربانی دا ایک وال بھی قبول نہیں ہونا دوجے نمبر تے سوچنا حضرت ابراہیم نے کدی نماز چھڈی سی بولو تے صحیح یار کی ہویا ہن میں میرا ایک کلپ چڑھیا ہے بڑا وائرل ہویا جدے میں قرآن پڑھ کے کیا بے نماز دی کوئی قربانی کئی بے نماز فون تے میرے نال لڑدے نے وہ نماز پڑھن دی بجائے نا اپنے آپ ٹھیک کرن دی بجائے وہ میرے نال لڑدے نے الٹا میں لڑدے کیوں اے جی تو ہاں سختی بڑی کر چڑی میں قرآن نے سختی کیتی ہے میں نہیں کیتی اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین نماز قائم کرو مشرک نہ بنو بین العبد و بین الکفر ترک الصلاۃ بندے اور کافر دے درمیان فرق کر دیے نماز ہے حضرت امام احمد ابن حنبل رحمہ اللہ فرماندے نے جڑا بے نماز ہے مرتد یہ دین تو پھر گیا ہے حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ فرماندے نے بے نماز نو قید کر دیو وہ توبہ کرے تے انہوں اندروں کڈو نہیں تے مر جائے اندر انہوں روٹی پانی بھی نہیں دینا پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ فرماندے نے بے نماز مر گیا ہے انہوں غسل نہ دیو کفن نہ دیو یہ دا جنازہ نہ پڑھاؤ انہوں مسلمانہ دے قبرستان چ دفن ہی نہ کرو تے آقا علیہ السلام نے حکم کی ہو رہا ہے میرے محبوبہ زبان نبوت جو اعلان کر دے قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اب ایک لے ایاتا نے جدو جانور دے گلے تے چھری رکھنیاں نا ایاتا پڑھنیاں نہیں قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین عقیدہ ابراہیم سن لا شریک لہو و بذالک امرتو وانا اول المسلمین اس تو پچھلی یاد سن لینا قل اننی ہدانی ربی الی صراط مستقیم دینا قیما ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین کہو سبحان اللہ ویکھ لے قرآنی میں اپنی گل تے کردا ہی نہیں سونیا کہہ دے بے شک میری ہدایت میرا رب جیڑا ہے وہ منو صراط مستقیم دی طرف بلاندا ہے تے دینن قیاما ملت ابراہیم حنیفا اوے حنیفا دا معنی ہوندا ہے یکجا تے حنیفا انہوں آندے نے جیڑا رب دی محبت چ غرق ہو جائے دنیا ساری کٹ کے تے رب نہ مطیع ہو جائے تے اللہ آندے نے وما کان من المشرکین حضرت ابراہیم مشرک وہ بولو تے صحیح کی ہویا جی مشرک نہیں سن فرمایا کل کہہ دیو ان صلاتی و نسکی و محیایا و مماتی سونیا کہہ دے بے شک میری نماز میری قربانی میری زندگی
میری موت للہ رب ایتھے نماز بعد جی ایک اور مقام سن لو اللہ فرماتے نے میرے محبوبہ جدو حضرت ابراہیم فوت ہوئے نا نبی علیہ السلام دے بیٹے ابراہیم تے منافقین مدینہ گلیاں دے موڑاں دے کھلو گے لے یہ دی نسل مک گئی ہے بیٹے ہون تے نہ زندہ رہندا ہے دعا کر اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نے نیک بیٹے عطا فرما رلوی بارش دا بڑا مزہ ہے پھر کہہ دو آمین لو بیٹیاں نہ زندہ ہوندا ہے بیٹا دے ختم ہو گیا معاذ اللہ الیاذ باللہ معاذ اللہ محمد تے دم کٹا ہے یہ دی تے نسل مک گئی ہے یہ دا تے نام لین والا ہی کوئی نہیں رہے گا ہن عرشاں تو آواز آوندی ہے محبوبہ انہاں دے تانیاں مینیاں دا تو فکر نہ کرتے پریشان نہ ہو اللہ گل کی ہے فرمایا انا آتینا کل کوثر اے کوثر دے معنی امام رازی نے کچھ 14-15 کیتے نے سونے آسی تھوانو حوض کوثر عطا کر دیتا ہے جدا پانی برف نالو ٹھنڈا ہے دودھ نالو چٹا ہے تے شہد نالو مٹھا ہے جیڑا ایک گھٹ پیے گا انہوں 50,000 سال تک پیاس نہیں لگے گی جیڑا حوض کوثر دا ایک گھٹ پانی پی لے گا ایتھوں تک کہ جنت داخل ہو جائے گا انہوں پیاس نہیں لگے گی سونیا انہا تھانو خیر کثیر امت عطا کر دیتی ہے اے آندے نے تھوڑی حقیقی اولاد مک گئی ہے سونیا تینوں میں روحانی اولاد نہیں دے دیاں گا ایک قیامت تک درود پڑھتے رہیں گے تیری عظمت شان تے تذکرے کرتے رہیں گے یہ آندے نے مک جائے گا حقیقی نام نہ میں نام حقیقی اولاد نہ میں نام زندہ رکھا تو پھر میں رب کا دا ہوں بول دے نہیں یہ تو سارے نہیں نام زندہ رہیں دے نہیں ہائے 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 اینی امت دیاں گا درود پڑھ دے رہن گے یا ای ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما سونیا میں بے شک اللہ تو دے فرشتے درود پڑھ دینے ایمان والے ہو تسی بھی بولیا جنا درود پڑھو دنیا چی کوئی تے عمل ہے اللہ دے نے نماز پڑھو رب خود نماز پڑھ دینے بولیا جنا اللہ دے نے قربانی کرو رب خود قربانی کر دے اللہ دے نے حج کرو رب آپ حج نہیں کر دے اللہ دے نے زکاة دیو رب خود زکاة نہیں دین دے اللہ دے نے روزے رکھو رب خود روزے نہیں رکھ دے اور دنیا چی کوئی عمل ہے درود دا اللہ دے نے میں بھی پڑھنا اپنے نبی تے میرے فرشتے بھی پڑھ دینے تے تسی بھی درود پڑھیا کرو سبحان سونے آئے دیا شرطاں دو نے میں تیرا نام زندہ رکھاں گا شرط کیڑی ہے فَسَلِّلِ ربی کا ونہر سونیا نماز بھی پڑھتے قربانی بھی کر نماز بھی پڑھتے اونچی بولو قربانی بھی کر ذرا غور کیجئے توجہ میرے وال سونیا قربانی بھی کرتے نماز بھی پڑھ ہن نماز باہر ہے رب اس نبی نو نماز دا حکم دے رہے نے کہ جس پیغمبر دی زندگی دے اندر گناہ غلطی ہے ہی کوئی نہیں جنہ گناہوں تو مبرہ منزہ مطاہر اطہر پیدا کیتے گئے تے جے نماز دی معافی انہوں نہیں تے تینوں منو ہے بولو تے صحیح یہ دا منو ہے نماز تے قربانی دوویں لازم الملزوم چیزاں نے اگر نماز ہے تو تیری قربانی اگر قربانی ہے وہ نماز نہیں تینوں قربانی دا اجر رب دی عدالت چو مچھر دے پر دے برابر بھی نہیں لبنا کیونکہ بے نماز مشرک ہے بے نماز کافر ہے بے نماز دا دین نہیں بے نماز دا ایمان نہیں بے نماز دا عہد نہیں
میں نہیں کہہ رہا، میرے محبوب نے فرمایا. میں منبر تے کھڑا باوضو کھڑا قرآن اچھے بے نماز دی کوئی قربانی نہیں. پورا سال تو مسجد چ نہ وڑے تے تو قربانی دے دن کو 30 لاکھ دی قربانی کر چھڑے ورکا ہی پاڑ چھڑ. ایتھے لچک کوئی نہیں، نہ میں کدی لچک رکھی ہے. شریعت دی ذات میرا پیو سکا بھی آ جائے میں انہوں بھی معافی نہیں دیا. کیوں شریعت معاف نہیں کرتی، میں کیویں معاف کرا؟ وہ اور مولوی ہون گے جنہاں کو لالچ اور طمع ہوئے گا، چہرے ویکھ کے بات کر دے ہون گے. میں کدی چہرہ ویکھ کے گل نہیں کی. میرے بھائیوں، اگر میری سختی دی وجہ تو کوئی نمازی بن جائے تو یقیناً وہ میری اور اپنی کامیابی دا سبب بن جائے. پہلے نمبر تے جدی سنت ہے انہیں نماز چھڑی ہے کہ تو بھی چھڑ لے. جدی سنت ہے او دے دل چ دخلاوے تے تو بھی کر لے. حضرت ابراہیم دے دل دے اندر کوئی دخلاوا نہیں، کوئی ریاکاری نہیں، خلوص ہی ہے نا. ہن قیامت تک جنیاں قربانیاں ہونیاں نے خلیل تینوں برابر دا ثواب ملے گا. تے نیکی دی ابتدا جڑا بندہ کردا ہے نا پھر وہ نیکی بڑھدی جاندی ہے، انہوں برابر دا ثواب ملدا جاندا ہے. ایک بندہ مسجد بناتا ہے نا، وہ مسجد قیامت تک رہے نہ رہے انہوں برابر دا ثواب ملدا ہے. نبی علیہ السلام نے نہیں فرمایا ابو بکر سب تو پہلے کلمہ تو پڑھیا، قیامت تک جنہیں لوگ کلمہ پڑھیں گے تینوں برابر دا ثواب ملے گا. جس طرح حبیل نو قبیل نے قتل کیتا ہے، ہن قیامت تک جنہیں قتل ہونے نے انہوں برابر دا گناہ جو شریک ہے. نبی آدم علیہ السلام دے بیٹیاں نے قربانی کیتی ہے. ویکھو قرآن جے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَ قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ الْمُتَّقِينَ. متقی دی قربانی قبول ہوئی جے. جنہیں جانور سونا لیا ہے، موٹا لیا ہے، تازہ جانور یعنی تازہ موٹا طاقتور سونا جانور لیا ہے، حبیل دی قربانی قبول ہو گئی ہے تے قبیل دی قبول ہوئی کیونکہ نیت ٹھیک نہیں، تقوی نہیں، اللہ دی رضا نہیں، یہ دی قربانی قبول نہیں ہوئی. تے قرآن کہندا پیا جنیاں بھی شریعتاں سن ساریاں شریعتاں دے اندر اسی قربانی جیڑی ہے وہ لازم الملزوم کر دیتی ہے. آئیے ذرا غور کیجئے سورہ حج، اللہ میں تیرے قرآن تو قربان جاواں. وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ فَلَهُ أَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ. ویکھ لے سارے نبیاں دیاں شریعتاں چ قربانیاں نے. نبی سلیمان علیہ السلام دی اثر دی نماز رہ گئی، گھوڑیاں دی دیکھ بھال چ لگے رہے، 100 دا 100 گھوڑا جڑا ہے اللہ دے راہ چ قربان کر دیتا ہے. حضرت موسیٰ دا دور ہے، بندہ قتل ہو گیا ہے تے قاتل نہیں لبدا تے انہاں بھی کیا ہے گاں دی قربانی کرو، او دا گوشت مقتول نو لاؤ بول کے دسے گا مینوں قتل کنے کیتا ہے. اے بھی قربانی ہے. وہ تو قوم اگو سیاپیاں نو پھڑی گئی نا، وہ گاں کیویں دی ہوئے، وہ بڈھی ہوئے، جوان ہوئے، زمین واندی ہوئے، کیویں دی ہوئے، وہ انہیں سوال کیتے وہ پھاس دے گئے. پھر ان گاں لبن گاں ہی نہ لبے. کئی بندے سوال بہتے کر دینے پہ مولوی کتھے پھاس گئے. انہیں سوال کرن تو نبی پاک نے منع فرمایا. سوال بہتے نہ کریا کرو، ہاں جدا عمل نہ تعلق کے کرو، اسی نہیں آندے.
یہ جڑے لوگ نے حضرت موسیٰ نے کیا اتھو گاں ذبح کرو، حضرت عیسیٰ دے دور چ بھی قربانی، نبی علیہ السلام دے شریعت دے اندر بھی قربانی آ گئی۔ سونیاں تسی بھی قربانی کرنی ہے، لیکن سنت حضرت ابراہیم علیہ السلام دی ہے، تے قربانی دا جانور جیڑا وہ بے عیب لینا ہے۔ کی کرنا ہے؟ بے عیب لینا ہے، کانا نہ ہوئے، لنگڑا نہ ہوئے، سنگ کٹیا نہ ہوئے، سنگ ٹوٹا نہ ہوئے، لولا نہ ہوئے، کمزور نہ ہوئے، ہڈیاں دی مکھ ختم نہ ہوئے۔ تے رب آندے نے جویں بے عیب جانور جیڑا مینوں پسند ہے نا، عیب والا جانور مینوں نہیں پسند، اللہ آندے نے ایویں عیب والا انسان بھی مینوں پسند نہیں۔ یہ قربانی کرن تو پہلو سوچنا کہ جس رب نو بے عیب جانور پسند نہیں، بے عیب والا جانور پسند نہیں، انہوں عیب والا انسان پسند ہوئے گا؟ تیرے اندر جھوٹ بولن دا عیب ہے، فراڈ کرن دا عیب ہے، دھوکھا کرن دا عیب ہے، حرام دی کمائی کھان دا کمان دا عیب ہے، شراب پینا ہے، بدکاری کرنا ہے، نماز نہیں پڑھدا، قطع تلقی کرنا ہے، صلہ رحمی نہیں کردا، یہ سارے عیب ہی نے۔ میرے بھائی ایک بندہ قربانیاں کردا ہے جب تک وہ اپنے من نو قربان نہیں کردا، او دی قربانی دا بھی فائدہ کوئی نہیں۔ اب من دی قربانی بھی دے نا، بھرا ناراض ہی انہوں جا کے اتنے راضی کرنا دروازہ کھڑکا کے، یہ بھی قربانی دے۔ ہاں اثار یہ ہی نہ ہے، یہ قربانی جڑی ہے نا سانو اثار سکھان واسطے آندی ہے۔ تیری تون چ سریا بڑیا نا کبر تے تکبر دا اینو کر دے، تو بھی اثار کرنا، بھن ناراضی او دا دروازہ کھڑکا جا کے انہوں راضی کر۔ بھرا ناراض ہے، رشتہ دار ناراض ہے، یہ سارے بھرا تیرے تو اوکھے نے، ناراض نے، تے تو قربانی کرنا پیا، بھراواں نوں راضی کیتا ہی نہیں ہو۔ میرے پیغمبر دی سیرت کوئی دن ایسا وکھا نہ، کوئی ایسی ایک حدیث لیا کہ نبی دے اپنے نبی تو تنگ ہون۔ کلمہ تو سارے نبی نے ہی پڑھے ہیں۔ اللہ اکبر۔ میرے بھائی قربانی کیتی ہے، پتہ کیتے ہی بھن نے کیتی ہے کہ نہیں؟ پتہ کیتے ہی تیرے غریب بھرا بھی کیتی ہے کہ نہیں؟ جتھے بھی چھترے چو لینا ہے، بکرے لینا ہے، ایک بکرا بھرال بھی کر دیا کرو، وہ نام تے تیرا ہی ہونا ہے۔ قربانی تے تیرے نام دی ہے نا، حصے دی ہے جڑی تو نیت کی تھی۔ ایک چھترا بھن وال بھی کر چھڑ بکرا، بھن بھوکی مرن نہیں ہے، تو ایتھے بھی جانور کرنا پیا۔ بھرا بھوکا مرد ہے، رشتہ داراں چ غریبی بڑی ہے، تے تو قربانیاں کرنا پیا۔ او میرے بھائی یہ دی پوچھ بھی قیامت نو ہونی ہے۔ میرے نبی نو تے کھجور دے سکے تنے دا رونا وارا نہیں کھادا، جمعہ پڑھان دے تھلے اتر کے تنے نو جفا مار لیا، انہوں کھجور دے سکے تنے دا رونا وارا نہیں کھادا۔ تیری بہن روندی ہے، ماں روندی ہے، باپ روندا ہے، رشتہ دار بھائی روندے نے، تو کدی چپ کرائے نے؟ اپنے آپ نو جنجوڑ جڑا۔ اللہ اکبر۔ اور جس نبی دی سنت ہے انہیں تے مشرک پیو دی ادب کرنا والی یقین کر چڑی ہے، وہ ٹوٹدا رہا ہے، وہ پتھر مارن دی دھمکیاں دیندا رہا ہے، پیو ٹوٹدا رہا ہے، نبی ابراہیم جوڑ دے رہے نے۔ جی دی سنت ہے او دے شلارہ بھی ویکھ لے کنی ہے۔ انہیں مشرک پیو دا ادب کیتا ہے، تے جدو مشرک دا ادب کیتا ہے تے گو پتر کیویں دا ملیا ہے۔ فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ فرمایا میرے خلیل جی جی اللہ جی، اے پتر دے گلے تے چھری رکھ دے۔ 3 دن خواب آندا رہا ہے تے پتر دی عمر 9 سال ہے۔
بعض نے لکھیا 7 سال ہے، بعض نے لکھیا 10 سال ہے. انی عمر ہوندی ہے 10 9 سال 8 سال یا 9 سال دی. تے آندے نے پتر مینوں خواب آ رہا 3 دناں چوں تینوں میں اللہ دے رستے چ ذبح پیا کرنا وا. ہن پتر پیسے کو نہیں دیندا پیو نوں. آ کنے بیٹھے نے وچ جے باپ نوں پوچھے ہی نہیں بھی تینوں کوئی چیز دی لوڑ ہے. خدا دی قسم والدین دنیا دی بڑی عظیم نعمت جے. انہاں نوں پوچھو جنہاں دے ٹر گئے. پیو ٹر گیا دعاواں دا دروازہ بند ہو جائے گا. تے دنیا چ کوئی ہستی باپ دی ہے جدی رب بھی نہیں موڑدا. نبی علیہ السلام نے فرمایا نا کہ پیو دعا کرے اولاد واسطے اللہ باپ دی دعا شرطیہ قبول کر دے. تے باپ دی رضا چ اللہ دی رضا ہے. اور صحیح ترغیب و ترہیب علامہ البانی دی انہاں باب حقوق الوالدین بنے ہیں. فرمایا ماں باپ دا گستاخ ساری رات تہجد پڑھے، نماز پڑھے، حج کرے، عمرے کرے، زکاتاں دے، مسیتاں بنائے، سارا اگر دا پیو دے تے ناراض رب آندے نے مینوں تیرے کہے نیکی دی لوڑ ہی کوئی نہیں. یہ معمولی گناہ سمجھ دو والدین دی گستاخی نو. شرک تو بعد زمین دی دھرتی تے سب تو بڑا گناہ والدین دی نافرمانی ہے. حضرت امام ابن تیمیہ رحمہ اللہ اور ماں ویڑے چ بیٹھی ہوندی تے پوڑیاں نہیں ہن چڑھدے ہوندے کہ میری ماں ویڑے چ بیٹھی ہے میں ماں نال اونچا ٹر جاواں. کدی اس بڈھے ماں باپ دی خدمت کر کے ویکھ تے صحیح آ. ایس کتاب دے اتارن والے دی قسمیں ماں باپ دا مؤدب کدی بھکھا نہیں مر سکدا. تے ماں باپ دا گستاخ کدی رج کے روٹی نہیں کھا سکتا. روٹی ملے گی اللہ دے رزق چوں رحمتاں تے برکتاں انجی اٹھا لیندے. آ ویکھنا پوری زندگی مشرک پیو نو ابا جی آکھیا ہے تے پتر نو آندے نے پتر دے کولوں کوئی پیسے نہیں منگے، جائیداد نہیں منگی، جان منگی ہے جان. آج کل دا پتر تے پیو نو کٹدا ہی نہیں، جان دینی تے دور دی گل ہے. یہ تے واہ ہی نہیں لیندے پاویں نال ہی رہندے ہون. انہاں نو تے پتہ ہی نہیں ساڈا باپ کتے وے ساڈی ماں کتے وے. کوئی شاذ و ناظر ہے جڑا ماں دی اور باپ دی ہاتھ ہاں مل پا کے مر جائے. لیکن دنیا دے اندر والدین دی گستاخی ایک ایسا گناہ ہے یہ دی سزا انہوں دنیا چ بھی ملے گی آخرت چ تے ملنی. اور یاد رکھیے والدین دے گستاخ دی قیامت نو کامیابی کوئی نہیں. جتنا مشرک نے جنت نہیں نہ جانا ایویں والدین دا گستاخ بھی جنت نہیں جائے. زمین دی دھرتی تے شرک تو بعد کبیرہ گناہ والدین دی نافرمانی ہے. اللہ نے قیامت نو والدین دے گستاخ وال نظر اٹھا کے ویکھنا بھی نہیں. اللہ اکبر کبیرہ. آئیے ذرا غور کیجئے. ستے ہوئے خلیل نو خواب آوندا ہے اللہ پاک نے پہ فرمان کر دے سب تو چیز عزیز ہے جو تینو میرے نام دے اتو قربان کر دے. روے یاد وچ دنیا دے حشر توڑی ایہو جیا کوئی دنیا تے دان کر دے. منہ وچ انگلاں پاؤن اسمان والے زمین والڑے دنگ حیران کر دے. ہن حکم تے واقعی بڑا سخت ہے صدقے او دے انکار نہ جن کرنا ہے. سنن والے او لگا جے پتا کوئی کن قربان تے کن قربان کرنا ہے. نہ نبیاں نو پتہ ہے بھائی اسماعیل بھی نبی ہے نا، نہ نبیاں نو پتہ ہے تے نہ فرشتیاں نو پتہ ہے. پتہ ہے انہاں نو کہ اسماعیل نے ذبح نہیں ہونا. فرشتیاں چ ہل چل مچ جاندی ہے. اللہ یہ کی لگیا کرنا پیو کولو پتر ہی ذبح کرا دین لگے. بڈھے وارے جو منگ کے لے آئے رب تو اس بیٹے نو باپ نے ذبح کرنا ہے. پاویں ادھر دا ادھر جہان ہو جائے
ہریا کدی خلیل نہیں نہ ہرنا ہے چڑھ دے کسے دے کہن تے پھل ویکھو دعا او دی رضا دا دم برنا ہے چوری کند ہو جائے گل وکھری ہے نہ پیو نے بونا ہے نہ پت ڈرنا ہے اللہ خود فرماندے نے بڑائی کم میں اس منزل تے کسے کو پونج ہوندا ہے بکرا پالیا ہوئے تے ذبح کریے دل نو اس ویلے کچھ ہوندا ہے اب بکرے جنہ رکھے نے پالے نے پورا سال جدو دی تون تے چوری رکھو دے ادو اکھاں چوں آنسو آ جاندے یہ تے پتر ہے بکرا نہیں یہ او بولو ایتھے بکرا دمبا نہیں سکا پوتے جتھے باپ کھلارے کھلون والا ایہو جیا نہیں کوئی نعوذ باللہ حکم رب دے تھی نبی ہون والا کعبے دیاں دیواراں تے لان کارن سر اپنے تے گارا ٹون والا نظم ہور دی ہور ہوندی میں کہندہ لکھن والا کوئی موتی پرون والا تے باپ تے بیٹا کھڑے نے تساں آگ بیٹا کی آندہ ہے ابا جی جلدی کرو تساں آگ چ پینو نہیں ان فرق کیتا میں قربان ہون تو کدوں فرق کرنا ہے اسماعیل او دا او دی جان او دی او دے لئی جینا تے او دے لئی مرنا ہے خوش ہو کے دیاں گا جان اپنی او دے حکم دے باج نہیں پیر ترنا ہے جد آ کے رہنیاں موت ایک دن پھر موت تو ابا جی کی ڈرنا ہے تینہ راتاں دی وی گل پہ دس دے او گلاں ویچی وقت نہ کھو جاوے دیر ہوندی ہے ابا جی کرو جلدی کتے رب ناراض نہ ہو جاوے یا ابتی فعل ما تمر ستجدنی انشاء اللہ ابا جی جیویں اللہ نے کیا کر گزرو گھر آئے حاجرہ نے کیا انہیں ذرا سرما پا دے کنگھی وا دے اچھا جی پوچھیا ہے بھی نہیں جانا کتے جی ہاں ماں حاجرہ بھی نہیں پوچھیا چھری لئی رسا لیا پتر نو انگل نہ لایا تے مینا نو ٹر پہ جتھے آج حاجی جمع نہیں ہونڈے مناج اوتھے تے آسمان دے اتے ہل چل مچ گئی آسمان دے بھی ہل چل مچی تے اخیر درجے دی ہل چل مچی ہے اللہ اکبر کبیرہ تے مولانا فرماندے نے باپ بیٹا دوویں پہنچے آخری مکان تے خوب چھری نو تیز کیتا پتھر دی سان تے تھر تھر کم دے سی پہ فرشتے آسمان تے کیویں چھری پھیرو پتر دی جان تے ترس نہ آؤ بلا رب دے خلیل نو دیویں قربانی ہویا حکم خلیل نو عجب سناٹا ادوں ہر پاسے چھایا سی ہاتھ پیر بنے بیٹا مندے منہ لٹایا سی چھری جا چلائی زور نبی سارا ہی لایا سی چھری اتے قبضہ سونے اللہ نے جمایا سی نہ دیویں دکھ چھریے سونے شاہ اسماعیل نو دیویں قربانی ہویا حکم خلیل نو باپ تے بیٹا میدان منادہ کھڑے نے آمنے سامنے تے بیٹا آندہ ابا جی چھری نو تیز کر لو تھوڑی عمر وڈیری ہے کنی عمر ہے 96 سال نبی ابراہیم دی عمر کنی ہے 175 سال دی عمر حضرت ابراہیم فوت ہوئے 69 مرتبہ رب نے نبی ابراہیم دا قرآن چ تذکرہ کیتا ہے سامنے باپ دے بیٹا آمنے سامنے نے تے پتر آندہ ابا جی چھری تیز کر لو میریاں لتاں چنگی طرح بن لیا جے باواں بھی بن لیا جے جدو چھری چلاؤ گے کتے میں تڑفاں گا تے خون دے چھٹے تھوڑی چادر تے پہ گئے کتے قیامت نو اسماعیل گستاخاں چو نہ اٹھایا جائے نوجوانا ایوی جوان اللہ پتر دے تے اسماعیل جیسے دے اوچی کہہ دیو آمین اللہ جننے بے اولاد نے سب نو نیک اولاد عطا فرما تسی آمین اچھی نہیں آندے
ذوالحج دا مہینہ ابتدائی ایام نے انہاں دنوں دے عمل جڑے نے نا سارے سال دے عملاں نالوں زیادہ محبوب نے. اور یوم عرفہ دا جڑا روزہ ہے نا یہ نبی دی امت نو کیوں دیتا ہے پتہ جی؟ فرمایا حاجی میدان عرفات چ جاندے نے, حاجیاں نو روزہ نہیں رکھنا یوم عرفہ دا, وہ میدان عرفات چ جاندے نے حاجی حج کر کے اپنے گناہ بخشاندے نے. تو یوم عرفہ دا ایک روزہ رکھ کے تیرے 2 سال دے گناہ معاف کر دیاں گا, ایک پچھلے سال دے کون والے سال دے. تھانوں اللہ نے یوم عرفہ دا روزہ دیتا ہے کہ تو ہی بھی کدے پیچھے نہ رہ جائے. ہن جڑا یوم عرفہ دا روزہ نہیں رکھدا بد قسمت بد نصیب ہے. کیوں بھائی تو بھی رکھنا ہے اور رکھو گے نا انشاءاللہ. یہ جڑیاں 10 راتاں نے نا والفجر ولیال عشر, اللہ نے انہاں 10 راتاں دی اپنے قرآن چ قسم کھا دی اور انہاں 10 راتاں دے اندر دناں دے اندر قرآن پڑھیا کرے, ذکر اذکار کریا کرے, اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا, اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر وللہ الحمد. یہ پھر دے آؤندے جاندے زبان چو تکبیرہ بلند کریا کرو. تے اسی انہاں دناں چ بھی بس گانے ہی سننے ہیں, فیس بک تو جان چھٹے تے کوئی ہور کام کریے. یہ جدوں دی اوتری آئیے نے بیڑا ہی گرک کر چھڑیا, بندہ بیٹھا انگلا ماری جان گیا, انگلیں ہی چل دیئے نہیں ہے انہاں انگلیں ہی کہنا قیامت نوں یہ اللہ بڑی فیس بک چلاندہ رہی. اللہ اکبر. حضرت ابراہیم علیہ السلام نو اسماعیل آندے نے ابا جی کتے میں بے ادبا وچوں نہ ہوا, آخری گل سن لو باقی گلاں پھر عید دن خطبے وچ کران گے. ذرا غور کیجئے بیٹا کی آندا ہے, پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متاں وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں. دجی وصیت بنو لتاں باہاں بھی میریاں زبا دے ویلے تڑفاں 4 چفیریاں خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہواں بے ادباں وچوں نائی. تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے. نبی دے دور جیک صحابی دا بچہ فوت ہو گیا مسیحتے آؤندہ ہی نہیں, فرمایا فلاں بندہ کیوں نہیں آؤندہ, اللہ دے رسول دا بچہ فوت ہو گیا ہے. فرمایا تسا منو کیوں نہیں دسیا, سونیا بچہ فوت ہو گیا سی یہاں دسنا مناسب نہیں سمجھیا, اسی گئے ہیں جنازہ پڑھیا بچے نو دفن کر دیتا ہے. فرمایا تھوڑے ہاں تے بچہ انہوں پوچھو جدہ فوت ہویا ہے. آپ وہ دے گھر جاندے نے تے اگو صحابی روئی جاندہ ہے. آقا فرماندے نے مسجد نہیں آؤندا, سونیا میرا بچہ میں جدوں نکلنا سا میریاں لتاں نو جفے ماردا سی تے ابو ابو کہندا سی ابو کدوں آؤ گے واپس نماز پڑھ کے. سونیا محبوبہ جدوں گھروں باہر نکلنا دل نو ہول پیندے نے, ان لتاں نو جفا مارن والا کوئی نہیں. تے آقا نے تسلی دیتی ہے. آقا فرماندے نے میرے یارا عصفور من اسافیر الجنہ, یہ جڑے چھوٹے بچے فوت ہو جاندے نے جنت دیاں چڑیاں دے وچوں چڑیاں نے, یہ جنت دے وچوں کھاندے نے پیندے نے, سبز رنگ دے پرندے نے. اللہ اللہ قیامت دا دن ہوئے گا یہ جڑے بچے نے اپنے باپ نو پچھوں پھڑ کے تے جنت دے اندر داخل کر دیں گے. تسلیاں دیتیاں تسلیاں تے بچے دے بچپن دیاں گلاں نہیں جے بھول دیاں. تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے, تھوڑے ہتھی ہن موت آونی میری ہے. صبر کمایو رکھیو وڈی دلیری ہے, صبر بغیر چارہ نہیں. چوتھی وصیت حضرت بھول نہ جاونا, میرا سلام میری ماں نو پہنچاونا, آن کے
छेती टुर चलिया पराउणा खिदमत दा मौका मिलिया नहीं। पंजवीं वसीयत हजरत करम कमावेओ लहू बिना कुर्ता मेरी मां नू पुछावेओ सबर कमावे ए नसीहत फरमावेओ सबर बगैर चारा नहीं। छेवीं वसीयत मेरे हानी मेरे नाल सन खेल दे फिर दे सा कट्ठे जिवें फुल ने रवेल दे आन गे घर साडे पैल दे तकलीफ होवेगी अम्मा ताई। सतवीं वसीयत जे पुछन बच्चा किथे गवाया ई आखियो मैं ओदे कोल छड़ आया ई जो तेथों ते मेथों चंगा रखेगा साया ई जाया करेगा हरगज नाई। हजरत इब्राहीम अलैहिस्सलाम नू लटाया मुंह दे मुंह नबी इब्राहीम ने अखां ते पट्टी बनी है। अल्लाह मैं तेरे कुरान तो कुर्बान जावा ते छुरी चला रहे ने छुरी ओ मैं दू जुमिया च पढ़ना ना पे इज़ काल लहू रब्बहू अस्लिम ऐ मेरे इब्राहीम अस्लिम फरमा बरदार हो जाओ। हजरत इब्राहीम आंदे ने काला असलम तो ले रब्बिल आलमीन अल्लाह मैं ते तुहाडे वास्ते फरमा बरदार। फरमाया नहीं प्यो नू वाज कर अल्लाह कर दिती हुण फरमा बरदार होया। फरमाया नहीं कौम नू वाज करो कर दिती अल्लाह फरमा बरदार होया नहीं। फरमाया नहीं चीखा च छाल मार दिओ अल्लाह हुण भी फरमा बरदार होया कि नहीं। फरमाया नहीं अपना वतन छड्ड के फलस्तीन छड्ड के इस तरह करना अपने बच्चे ते बीवी नू जंगल बियाबान च छड्डिया अल्लाह छड्ड आया मुड़ के नहीं वेखना अल्लाह नहीं वेखांगा हुण फरमा बरदार होया। फरमाया नहीं अपना वतन छड्ड के दूजे वतन चला जा अल्लाह टुर गया हुण फरमा बरदार। फरमाया नहीं ते जदों बच्चे दे गले ते छुरी रखी है हुण अल्लाह ने पूछया ही नहीं क्या ही नहीं नबी इब्राहीम अल्लाह हुण फरमा बरदार होया। उतों आवाज आउंदी है फलम्मा अस्लमा रब आप ही आंदे ने हुण दोवें ही फरमा बरदार। ओ बोलो फलम्मा अस्लमा वतल्लहू लिल जबीन वनादैनाहु अय्या इब्राहीम कद सद्दक़त रुया इन्ना कज़ालिका नजज़िल मुहसिनीन इन्ना हाज़ा लहुवल बलाउल मुबीन वफ़दैनाहु बिज़िब्हिन अज़ीम वतरकना अलैहि फिल आखिरीन सलामुन अला इब्राहीम। फरमाया मेरे खलील तू अखीर कर दी जी असल गल सी मैं दसना चाहना छुरी फेर रहे ने छुरी कट दी रब ने कहा जिबरील जी जी अल्लाह हाँ फरमाया दुम्बा लै जा तो इस्माइल नूं थल्लों कढ़ लै तो दुम्बा लम्मा पा दे। आवे कोई नूं रब आंदे ने छुरी की फितरत की हुंदी है मुकाबले च कुदरत आई फितरत नाकाम हो गई। फरमाया खलील नूं भी पता ना लगे दुम्बा एडी आस्ता पाने अखां ते पट्टी छुरी चलती नहीं। छुरिया क्यों नहीं चलती? छुरी आंदी है खलील मैं तेरी मन्ना के रब्बे जलील दी मन्ना मैनू रब ने मना कर दिता है कि इस्माइल दा लूं भी नहीं कटना। अल्लाह क्यों मना कीता ही? फरमाया मैं दी पुछ चो आमिना दा लाल मुहम्मद पैदा कर। अच्छा छुरी ने क्या कब्जा खलील तेरा नहीं मेरे ते कब्जा रब्बे जलील दा अल्लाह दा कब्जा मेरे ते तेरा नहीं। तो मैं दुनिया नू दसना चाहनी हाँ छुरी आंदी जो खलील चाहे वो नहीं हुंदा जो जलील चाहे वो हुंदा जो नबी चाहे वो नहीं हुंदा। अल्लाह तू मना क्यों कीता है? फरमाया दी पुछ चो आमिना दा लाल इहदे खानदान चो आमिना दा लाल पैदा कर। सुबहान अल्लाह सुबहान। हुण जदों वेख्या छुरी चल गई खून दा फवारा निकलिया नबी इब्राहीम मुस्कुरा पे पट्टी खोली ते दुम्बा लम ते पेटा कोल खलोता है।
اور لاہوریو ایک گل دسو ہاں جی وڈی عید تے سانو پتراں دے گلیاں تے چھریاں پھیرنیاں پی جانیاں گھر گھر ماتم نہیں سی ہونا اتنے تے ابا دو چنڈا لا لے نا پتر نوں تے ماں اگے کھلو ہو کے کھلو جاندی کھلوندی ہے کہ نہیں آندی ہے نہیں اینوں نہ مارو کوئی بھی یہ تے قصور ہی کوئی نہیں قصور تے میرا ہی سی تو پھر بندہ بیچارہ ڈردا بھی ہن ایدی تون چ دو سٹاں ماں کندا چبنا نہیں گوارا نہیں کرتی پتر پاویں جنہ مرضی نافرمان لیکن اللہ نے کیا میرے خلیل تو میری گل منن والی اخیر کر چھڑی ہے میں ہن قیامت تک جنیاں قربانیاں ہون گیاں تینوں برابر دا ثواب دیاں گا تے تیرے پتر نے تیری گل منن والی اخیر کیتی ہے انہیں پیو دی تابعداری کرنے والی اخیر کیتی تے انہوں کی دیتا ہے بنی اسرائیل جو نبوت چک کے تیرے پتر دے خاندان چلے آکے اگو نبوت دا دروازہ ہی بند کر دیتا ہے ہن قیامت آئے گی نبوت اسماعیل دے خاندان چو نہیں جائے دیکھو باپ دی تابعداری کرن دا کنا فائدہ اس واسطے میرے بھائیو یہ قربانی حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے قربانی دا جانور لین لگیا احتیاط کیجئے اور مکمل طور تے ہر قسم دی کہ وہ لولا نہ ہوئے لنگڑا نہ ہوئے کانا نہ ہوئے کمزور نہ ہوئے یہ ساری چیزاں نو مد نظر رکھو خلوص پیدا کرو کمائی حلال دے وچوں جانور لو ریاکاری دل چو کٹ دیو عقیدے نو شرک تو پاک کرو اپنے دل چ خلوص لے آؤ جدو بندے دے دل چ خلوص ہوئے پھر چھوٹی نیکی دا اجر بھی زیادہ ملتا ہے اگر خلوص نکل جائے ریاکاری آ جائے پھر بڑی نیکی دا اجر بھی مچھر دے پر دے برابر نہیں لبدا اللہ تعالی عمل دی توفیق دے وآخر دعوانا